شالوس دیرور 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 تیرے نوکر یا رسول اللہ جیون نوکر مدنی آقا دے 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 تخت تے دین لے آون گے تخت تے دین لے آون گے مور کرے نو تلاون گے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے مدنی آقا دے اپنا عظمت ہے یارو دین دی پہرے داری دا اپنا عظمت ہے یارو دین دی پہرے داری دا رب نے جو کچھ دتا ہے دین نبی تو باری جا رب نے جو کچھ دتا ہے دین نبی تو باری جا دنیا اتے چھاون گے دنیا اتے چھاون گے رچ کے عزتاں پاون گے مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے محنت سونے بابا دی رنگ تے لے کے آوے گی محنت سونے بابا دی رنگ تے لے کے آوے گی اپنی جماعت ٹی ایل پی دنیا اتے چھاوے گی اپنی جماعت ٹی ایل پی دنیا اتے چھاوے گی سات دن رج کے چھاون گے سات دن رج کے چھاون گے ساتھ نبھاندے جاون گے جیون نوکر مدنی آقا دے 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 مرشد خادم رضوی ہے ڈردے نہیں اسی چورا تو لوگ ازمائی بیٹھے نے بلے شیخ تے غورانو مرشد خادم رضوی ہے ڈردے نہیں اسی چورا تو لوگ ازمائی بیٹھے نے بلے شیر تے غورانو ٹی ایل پی ازماون گے ٹی ایل پی ازماون گے لبیک دے نعرے لاون گے جیون نوکر مدنی آقا دے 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 صدقہ پنج در پاک در رضوی دین تخت تے آوے نبی دے یاراں دا صدقہ کرم خدا فرماوے صدقہ پنج تن پاک در رضوی دین تخت تے آوے نبی دے یاراں دا صدقہ کرم خدا فرماوے باطل نال ٹکراواں گے باطل نال ٹکراواں گے نبی دے نعرے لاواں گے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر مدنی آقا دے جیون نوکر